ونفسی معیوب وعقلی مغلوب وحوائی غالب وطاعتی قلیل ومعصیتی کثیر ولسانی مکرم بذنوب فکیف حیلتی یا ستار العیوب یا علام الغیوب یا کاشف الکروب اغفر ذنبی کلہا بحرمت محمد وآل محمد یا غفارو یا غفارو یا غفار برحمتک یا ارحم الراحمین اللہم ارزقنا زیارت الحسین علیہ السلام وحج بیتک الحرام وشفاعته یوم القیامہ اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج اللہم عجل لولیک الفرج والعافیت والناصر ومدد فی عمرہ ان دعا مدی قبولیت واسطے خاندان تطہیر تے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی النبی الأمی قرشی الابتحی المکی المدنی العربی السراج المضیء والکوكب الدری صاحب الوقار والسکینہ المدفون بأرض المدینہ الرسول المصدد والمصطفى الامجد والمحمود الأحمد محبوب إله العالمين الصلوات الذي كان المعراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين صلوات الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات أما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم إنا علينا للهدى صلوات مومنین اللہ دی بھری کائنات عدالت الہیہ دے مظہر نو علیہ دے ہیں اگر کوئی بندہ یہ ویکھنا چاہوے کہ کائنات دا خالق کتنا عادل ہے وقت اس بندے نو عدالت علی ویکھنی چاہی دیئے وقت فیصلہ کرے جہاں بندہ اتنا عادل ہے ہوں دا خالق کتنا عادل ہو سی مومنین کرام 11 ہجری کو سلطان الانبیاء نے وصال فرمایا
آج 1445 ہجری ہے، 1434 سال ہو گئے حسین دے نانے نو دنیا تو ٹرے ہوئے۔ بعد از پیغمبر مفسرین اسلام نے کوشش کیتی ہے کہ فضائل علی تے پردہ پاتا ونجے۔ ہر مورخ دے قلم نے امیر المومنین علی دے خلاف لکھنا شروع کیتا۔ اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم، 18 مصادیق 18 مفاہیم اس اولی الامر دے پیش کیتے مفسرین اسلام نے، مگر اس دا نام چھوڑ گئے جو کو اللہ نے اولی الامر بنایا ہا۔ من الناس من یشری نفسہ ابتغاء مرضات اللہ واللہ رؤوف بالعباد۔ بستر پیغمبر تے سمامن واسطے ڈھیر ساریاں شخصیات کو کوشش کیتی ہے کہ شب ہجرت بستر پیغمبر تے فلان نظر آوے، مگر اس علی دا نام چھوڑ گئے جڑا شب ہجرت پیغمبر دے بستر تے ستا، اللہ نال تجارت کیتی، جان ویچی تے رضا الہی دا مالک بنا۔ 70 سال تک حکومتاں اپنے گورنراں اور ریت سمیت امیر المومنین دی شان گستاخیاں کریں دے رہے، تنقیس، سب و شتم، نازیبہ الفاظ، علی دے سجن جڑے علی دے صحابی بھی ہن تے وکیل بھی ہن، چن چن کے حکومتہ نے مارنے شروع کیتے۔ علی دا مالک، علی دا ابو ذر، علی دا میسم، علی دا حجر بن عدی، چون چون کے سجن مارے تاکہ نظریات علی، فضائل علی آمن علیہ نسلوں تک منتقل نہ ہوئیں۔ مسلمانہ دے جتاں واہ لگے کثرت نال اولاد علی کو قتل کیتا، مارا۔ ہکے ڈینچ 10 بیٹے علی دے، انہاں مسلمانہ دیاں تلواراں اولاد علی دے خون نال رنگین ہویاں۔ کوشش ہے جو علی نہ پھیلے۔ میرا محترم 1434 سال گزرن دے بعد جتنی کوشش کیتی گئی ہے کہ فضائل علی چھپائے ونجن، اس عالم اسلام دی ساری کوشش دے باوجود دشمن علی دی عزت چ رتی برابر اضافہ نہیں کر سکے تے علی دی شان چ رتی برابر کمی نہیں کر سکے۔ اور جس ویلے مسلسل چونکہ وقت نماز اساں طالب علمہ واسطے ذرا حساس وقت ہوں دے، کیونکہ اساں اس علی دے منن والے ہیں کہ جڑا میدان تلوار ودا چلیں دے۔ تے ابن عباس نے پوچھا مولا ساکو تا ڈھانگ ڈسے نے کہ جڑا تلوار چلائی کرو دشمن دی آخری صف تے دید ہوئے، آپ آسمان دو ودے دے دے وے۔ پر مولا نے فرمایا علی دے دا ودے کتھیں نماز دا ویلا تا نہیں ہو گیا۔ مولا تلواراں تے تلواراں پیاں تڑ دیاں تے نیزاں تے نیزے، اے کوئی نماز دا ویلے۔ علی مولا نے فرمایا نحنو نقاتلہم علی الصلاۃ، علی ذوالافکار چاہیتا نماز دی خاطر ہے۔ جنو ہمت ہو سی، جنو توفیق ہو سی، انشاءاللہ وقت اذان اپنی پیشانی ہوں خالق دے گوان کے جھکے سی، جتا ڈھل دی رات علی جھکدا ہا۔ اپنی پیشانی ہوں خالق دی بارگاہ جھکے سی، تبھی تک گھبران دیا تھا نہیں بھائیاں۔ 40-45 منٹ میں تو سب مومنین دی خدمت موجود ہیں، چونکہ وقت اذان اتنا ہی کفایت پیا کریں دے۔ مومنین کرام جڑا مسلسل مفسرین دیاں کلمہ تے مقررین دیاں زبانہ تے خطیباں دے خطبے امیر المومنین دے خلاف چلنا شروع کی دے، وَتَ اللَّهِ تَعَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٍ، وہ کوئی محتاج تا نہیں نہ مسلمانہ دے اسلام دا۔ جڑا ہر مفتی تے ہر مقرر امیر المومنین دے خلاف بولنے لگا، اللہ نے غیر مسلم لوگاں دے دل وچ علی دی محبت دے سمندر پیدا شروع کر چھوڑے۔ محبت علی دے دیوانے، غیر مسلم سقالر جال جوڑک مسیح لبنان دا، جس ویلے لوگ امیر المومنین دے کردار کشی پہ کریں دے ہیں، یہ اپنی قلم چاہی
امیر المومنین دی شان وچ کوئی جملہ نہیں، صفحہ نہیں، کتاب لکھی جس دا نام ٹائٹل سنن تو بعد بھی اہل ایمان دی تھکاوٹ لہ ویندی ہے۔ ان دی کتاب دا عنوان ہے علی صوت العدالت الانسانیہ، انسانی ضمیر دی آواز نو علی آہدے ہیں۔ ماشاءاللہ تھوڑی آئے محبت بریاں صداواں جڑے مومنین نیدر بیٹھے ہوندے نعرہ انہاں نو جگہ چھڑیں دے، اور اتنا ماشاءاللہ محبت نہ یا علی آباد و شاد رہو۔ نوجوانوں، اس نے اپنی کتاب مقدمے سے ایک جملہ لکھا ہے، امیر المومنین علی نو خطاب کر کے آدھے یا علیو انی لستو بے مسلمین، کوئی شک نہیں جو میں غیر مسلم ہاں، ولیکن احبک، تیری زندگی دا مطالعہ کرن دے بعد ایمان نال پیا آدھا میرے پورے وجود سوائے علی دے کوئی اور نظر نہیں آدھا۔ ہائے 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 سبحان اللہ۔ شبلی شمیل یہ بھی انگریز رائٹر ہے، اس نے امیر المومنین دے بارے اپنی کتاب وچ ایک جملہ لکھا ہے، اتوں میں ہوں اندازہ کرے سا کہ کتنے مومن جاگ کے بیٹھے سن دیں۔ شبلی شمیل اپنی کتاب وچ ایک جملہ لکھا ہے امام دے بارے، آدھے علی نسخۃ مفردہ، یہ نسخہ سمجھ دی ہونا، اگر کوئی کمپنی قرآن پرنٹ کراوے 50 نسخہ 1000 نسخہ، اگر باقی سیل آؤٹ ہو ونجیں تو بک سنٹر علا دے، میرے کلے ایک نسخہ موجود ہے۔ شبلی شمیل دے علی نسخۃ مفردہ، ان عالمین دی مارکیٹ اللہ نے علی نامی ہکو نسخہ بڑھائے جن دے کوئی ڈپلیکیٹ ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ یا علی علی نسخۃ مفردہ، تھوڑا وقت زائد نہ پیا کریں دا نا، میں ایک لمحہ ایک لحظہ ایک سیگمنٹ دے بارے حریصاں، تساں جو اتنی تعداد آئے وے یوم علی مناون، ود کوئی نہ کوئی پیغام علی، فکر علی، کوئی نہ کوئی مولا دا جملہ کردار تاکہ نہ نوجوانہ دی کردار سازی تھیوے، روز علی ہووے، علی دے بچڑے دا ممبر ہووے، گفتگو تے خطبے علی دے ہوویں، اتا پتھر دل بھی نرم ہو ویسن سیرت امیر المومنین سنن دے بعد میں شبلی شمیل کو ایک جملہ عرض کرنا چاہدا کہ تیرا احسان جد سادات دے بارے، حسین دے پاک بابے دے بارے تائیں بڑا قیمتی جملہ لکھا ہے، چونکہ یہ فقط امیر المومنین دی زندگی ڈٹھی ہے اور علی تک محدود رہ گئے، تے آدھے کائنات ایک کو نسخہ علی ہے۔ اگر تھوڑی جائیں زحمت چکریں دا اولاد علی دی زندگی دا مطالعہ شروع چکریں دا، بات ایو شبلی شمیل اپنی کتاب بچ لکھے ہاں، نا علی تو بعد اللہ نے علی ہیں 11 علی پیدا فرمائیں، جڑے علم وچ بھی علی ہیں، شجاعت وچ بھی علی ہیں، سخاوت وچ بھی علی ہیں، جنہ دیا رگاں دے وچ بھی خون علی ہے۔ آیت اللہ العظمہ حائری، علامہ اقبال دی ہند نال بڑی گہری دوستی آئی، اور آیت اللہ حیری لاہور وچ دفن نے کربلا گامے شاہ عبد الکریم حیری دی گل نہ پیا کریں دا، بلکہ اس دی اولاد امجاد چوں جنہ پاکستان معرض وجود وچ نہیں آیا، کثرت نال ایرانی علماء پاکستان تشریف لائے آندے ہیں اور مناظرے ہوندے ہیں۔ اے شبہائے پشاور سلطان الویزین شرازی آج تو 122 سال پہلے پشاور وچ 10 راتی مناظرہ ہویا، اور جرا کوچہ رسالدار آج موجود ہے، اور پشاور وچ جتنی تشیع موجود ہے اے اس سید مناظرہ دی برکت ہے۔ آیت اللہ حیری آئے چونکہ وہ ایرانی آئی فارسی جاندہ ہا، تے اقبال تا وقت فارسی دا بابا ہا، وقت انہاں دی بڑی ڈسکشن ہوندی آئی اور بڑے ڈیبیٹ ہوندے ہیں بڑے علمی اندازے، اور آیت اللہ حیری نے امامت و ولایت امیر المومنین دے موضوع تے علامہ اقبال نو قائل کر چھوڑا۔ ایک نمار اقبال آکھا، اے آغا حیری میں کو علی دی امامت تا سمجھ آندی ہے، جو ان دی وجہ اے ہے کہ علی دے وجود جو میں کو سارا نبی نظر آندہ ہے۔ مومنین کرام غلط آہدین چونکہ سوشل میڈیا
اور ہر کہیں دیاں بکواسات لغویات وہ سارے پروپیگنڈے جڑے تیرے مذہب تے لائے ویندے ہن وہ سارے ایک ایک پردہ الحمدللہ چویندہ ویندے اور جڑے ٹاک شوہاں چ تھوڑے نوجوان خطیب آندے پین نوجوان محقق آندے پین ذرا ویکھو نا او مدت جہان دے شیخ الحدیثاں کو ہک روایت نال زمین بوس پہ کریں دن اور انہاں کو جرت نہیں تھی دی کیونکہ اپنے شاگرداں چ بہ کے اپنے مجمع چ بہ کے اپنے جمعے دے خطبے چ بہ کے تہمت لاونا آسان ہے کھلے عام مقابلے چ آ کے اور یاد رکھے جیڑے علی علیہ نال مقابلے چ آئے وہ کوئی میں شکست تھئیے جی میں علی دے مقابلے چ عمر بن عبد غد نو ہائی مرحب نو ہائی انتر نو ہائی تھوڑے مذہب دا مثبت چہرہ الحمدللہ سامنے آندہ پے روپے گنڈے دا زمانہ ہو جڑا شروع تھیا امیر المومنین علی کنو کہ علی نماز نہیں پڑھدا مولا حسین تک پروپیگنڈا پہنچا جو حسین باغی اور نانے دے دین چو نکل گئے ہن ویلا آ گئے نے وہ سارے پروپیگنڈے دا حساب وہ لوگ دے سن جڑا تیرے مقدس مذہب تے لیندے رہن گل سمجھتا آندی پئی نا نوجوانوں میں عرض کرنا چاہتا اسا کہتے اٹیک اور حملہ نہیں کریں دے مگر لاجک نال عقلی دلائل نال گل کرن دے آدھے ہیں جتنے صحابی ہیں انہ دے عزت نبی دی وجہ تو ہے کوئی پاک پیغمبر کنو 40 سال بعد پہنچے کوئی 50 سال بعد پہنچے کوئی 30 سال بتاں کو جھکدا رہے تے نبی تک پہنچے پوری تاریخ صحابیت ہکو علیے جائیں آنکھ کھولیے تا پہلا چہرہ مصطفیٰ دا ہکو علیے اور آج ملتان دیاں مساجد دا وزٹ کریں جڑی جڑی مسجد دے 4 خلفاء دا نام ہوئے ہر کہیں دے نام نل رضی اللہ نظر آسیا ہکو علیے جند نانل کرم اللہ وجہ ہو نظر آمن ہے اے کوئی حادثاتی جملہ نہیں اے کوئی اتفاقی نہیں جو بس کہیں لکھا تے لکھے جگیا بہت بڑا لاجک ہے اس جملے کہ سارے راضی اللہ ہکو علی کرم اللہ وجہ ہو ہدی وجہ بطول دے پاک بابے نے آپ بیان فرمایا علی لم یعبد صنمن قط پوری تاریخ صحابیت ہکو علی جیندی پیشانی کہیں بھوت کو نہیں جھک دی رہی ہکو علی ہے علی مولا علی مولا مومنین کرام جس ویلے حسین دے بابے نے ماں دی جھولی دی چمک ماری ترائے دیاں تک علی مولا نے اکھ نہ کھولی سلطان الانبیاء بیت اللہ دے اندر تشریف لائی آئے بھیرا کو ہتھاں تے چایا جناب فاطمہ بنت اسد نے عرض کی تھی مولا جس ویلے دا علی آئے علی اکھ نہیں کھولی نبیاں دے سلطان جی میں ہتھاں تے بھیرا کو چائی کھڑے ہن سن دے بیٹھے ہوئے مومنین لیکن آج تھوڑے دے ایک جمود جیاں تاری نظر آندہ پہ پتہ نہیں الحمدللہ راتی یقیناً جاگ دے رہے ہو سو عمال کیتے حسنے اور ماحول بڑا خوبصورت ہے میں گلہ نہیں پیا کریں دا تقاضۂ بشری ہے جرا راتی جاگے عمال کرے ماتمداری ہو سی ازاداری ہے پاک پیغمبر نے امیر المومنین علی دی پیشانی دا بوسہ کیتا اور سوال کیتا یا علی تیسرا دن نے کلام کیوں نہیں فرمائی اے گلاب دیاں پتیاں آنگوں علی نے اپنے چھوٹے چھوٹے ہونٹ کھولے اور نبی دے حداں تے علی پہلی کلام پہ کریں یا رسول اللہ میں عالم ارواح تو عالم اجسام جس ویلے آمن لگا میں علی نے ارادہ کی تہا کہ این کائنات واسطے پہلی دید جیڑی میں علی نے نگاہ مارنی ہے میں اپنی نگاہ واسطے پہلا انتخاب تھوڑے چہرے دا فرمایا ہا فوراً نبی پیشانی چم کے فرمیدن آئے علی وقت میں بھی اعلان پیا کرینا اگر تائیں اپنی نگاہ واسطے میرے چہرے دا انتخاب کیتا ہے میں محمد نے بھی اپنے علم واسطے تیرے سینے دا انتخاب کر چھوڑا ہے علم مصطفیٰ دا ہونے ماشاءاللہ
میرا محترم لوگ سمجھ دیں جو کہ کعبہ دے وچ جو علی آئے ہے شاید کہ کوئی علی مولا دا شرف ہے اور حالیں تک بحثاں پہ کریں دیں کہ شاید کہ علی کعبہ آئے یا نہیں آیا اور نوجوانوں قسمت گھن ونجی نجف مان کھڑ امیر المومنین دی سراندی علیہ پاسوں گنبد اطہر تے ایک شیر لکھا کھڑے سناواں شیر لکھا کھڑے لو لم یکن فی صلبہ آدم نورہ لو لم یکن فی صلبہ آدم نورہ اگر آدم دی پیشانے چ نور علی نہ ہوندا لما قیل قدما للملائکۃ اسجدوا اللہ آدم کو ملائکہ دا قبلہ بنایا اس گالو ہے جو ہی دے اندر نور علی ہا آدم قبلہ بنائے اگر آدم مسجود ملائکہ بنا اندے صلب جندے پیشانے چ نور علی ہا تا آدم مسجود ملائکہ بنا آدم قبلہ بنا ملائکہ دا میرا محترم کائنات دی سب تو وڈی صفت ہے کہ ایک رہبر عادل ہوئے میں بعد از پیغمبر اللہ دی بھری کائنات علی جیاں عادل امام نہیں ڈٹھا چیلنج بھی کریں دے حسین دا بابا لو عطیت الاقالیم سبعتا بما تحت افلاکہا اگر کوئی بندہ 7 آسمانہ دی حکومت میں علی کن لے آوے بما تحت افلاکہا جہاں دے تلے افلاک ہومن مومنین نہ اہدی ضرورت نہ تھوڑی وحدی ضرورت نہ تھوڑی زندہ باد دا میں محتاجہ نہ مردہ باد دا فضائل علی دے پیا پردہ فرمان حسین دے بابے دے فقط توجہ نال سماعت سجے کھبے پاسے نہیں ویکھنا لو اطیت الاقالیم سبعتا بما تحت افلاکہا کوئی بندہ اتنی وڈی آفر گھن کے آوے کہ اے علی تے کو 7 اقالیم دی حکومت دے دے ہیں جن دے تلے افلاکن الا ان اوسی اللہ فی نملتن اس 7 اقلیم دی حکومت گھنن واسطے ایک کم کرنا پوسی کیڑا الا ان اوسی اللہ فی نملتن اے چیمٹی ویندی پئی ہے چیمٹی اندے منہ چے جو دا دانا تسا کھس گنو تے 7 افلاق دی حکومت لے لو علی فرمیدن ما فعلتو ہو میں 7 آسمانہ دی حکومت چاہ کے اندے منہ تے مارن واسطے تیاراں علی تے چیمٹی تے ظلم آئے ہائے ان دنیاکم لأہون علیہ من ورقت فی فم جرادت تقزمها علی فرمیدن جیڑی حکومت دے خاطر مخلوق ودی بھج دیئے جیڑے اقتدار دے خاطر تسا ودی دوڑ دیو اس حکومت دی علی دے نگاہ چ قیمت اور ٹڈی دے چبائے ہوئے پتے دی قیمت ہو سکدی ہے یہ حکومت دی قیمت علی دی نگاہ چ نہیں ہے دون اہل عین امیر المومنین علی کنو عہدہ گھنان بھی چلو اگر گورنری علی نہیں دیندہ تو کم از کم کتائیں کیشیر کتائیں فینانس منیجر کتائیں فینانس سفیر اتنا جو بیت المال دا حساب کتابی کتائیں سکوں علی اپینٹ کر چھوڑے سی دون اہل پر مولا دی خدمت چاہیں عہدہ گھنان واسطے دکل باب کیتا رات دا ویلہا گھبرائیتا نہیں میں بیٹھے مومنین مولا حسن نے دروازہ کھولا میں مفہوم روایت بھی پڑھدا مفہوم روایت مومنین کرام چونکہ ترجمہ مرادی ترجمہ سکرنا ہوں دے منو ان ترجمہ میں معصوم نال منصوب نہیں کر سکتا لیکن اتنی میں ضمانت دے دا کہ میں مفہوم روایت بھی پڑھدا مفہوم متون روایت میں تلاوت بھی کرینا ترجمہ مفہومی اور مرادی پیش بھی کرینا جان دے وے کوئی شے معصوم نال منصوب کرو فرمان مولا دا نہ ہوئے تے ہوئے آپنا بات واجب روزہ باطل ہو ویندے لہذا میں پڑھنی حق اور حقیقت لیکن مرادی ترجمہ مفہومی ترجمہ پری خدمت عرض پیا کرینا دو نہ اہل گئن مولا کن عہدہ گھنان جس ویلے مولا نے اندر آمن دی اجازت دیتی علی دا او پارلیمنٹ ہاؤس علی دا او صدارتی محل علی دا او اسمبلی ہال جتا حسین دا بابا بیت المال دا حساب بیٹھا کریں دے دو چراغ پائہن ایک جلدہ پیا ہا ایک بجھا ہویا ہا جس ویلے دوہیں نہ اہل پہنچن علی مولا دی خدمت علی نے پوچھا کوئی ذاتی کام میں یا حکومتی معاملات ڈسکس کرنے نہیں مولا ذاتی کام میں علی نے فرمایا حسن بچڑا اے جرا چراغ جلدہ پہ ایکو بجھا جرا بجھا پہ ایکو چلا حیرانے دی انتہا ہوئی ہکو جائیں چراغ نہ سیزج فرق نہ روشنے
جیڑا ڈیزل پٹرول اتھا سڑدا پے ہوئی اتھا پیا جلدا ہے مولا اے بجھا جلایا کیوں ہنے جلدا بجھایا کیوں ہنے فرمیدن او بھائی اپنے محل سناما جڑا محل علی دے علامہ اقبال دے بادشاہ و قلب ایمان او یک حسام و یک زر سامان او اللہ دی کائنات جو میں ہی کو بادشاہ علی دتھے جڑا جھونپڑی چ بہ کے نظام کائنات چلیندا ہا سن دے پے ہو سو سیاسیاں دے دنگل تے فساد سن دے پے ہو سو بلیک منی تے کالا دھن سن دے پے ہو سو اتدا ہیروئن سمگل نہیں تھی دی اتھا ڈالر سمگل تھی دے نہیں ملک سن دے پے ہو سو کہیں دیا فلیٹاں نکلیں تے کہیں دے جزیرے نکلیں سن دے پے ہو سو کہیں دا سوئس بینک بھرا پی آئے دنیا دے جتنے حکمران ہیں انہاں دے اساسے اقبال دے اللہ دی کائنات جو ہکو علی ہے جن دے اساسے دے کے میں حیران تھے گیا ہاں ادے یک زیرے یک حسام و یک زیرے سامان ہو اے کائنات دا بادشاہ کل ترکا ہک زیرہ نظر آئیے ہک لٹکی ہوئی تلوار نظر آئیے باقی علی دا کوئی کالا دھن کوئی علی دا بینک بیلنس کوئی دولت کوئی امیر المومنین کل درہم تے دنانیر کوئی نہ جڑا گھر وال ونجائے اپنا حساب بھی کرے لیکن میرے مالک حسین دی ماں دا حق کتنا ہے جڑا گھر ونجائے خود آڈیٹر بن ونجائے خود اپنا آڈیٹ آپ چا کرے خود اپنا حساب آپ چا کرے آکسو تو صحیح چنگی بھلی گفتگو ہوندی ہے وچ کڑویاں گالی شروع ہو ویندیاں نوجوانوں امیر المومنین نے فرمایا میں تورے کل پوچھے تسا آکھے سدا ذاتی کام میں جرا حساب پیا کرے نام بیت المال دا اے جرا چراغ جلدا پے اے میرا ذاتی نہیں بیت المال دا تیل ہے علی نو عدالت اجازت نہیں دے دی گل تیری تے میری ہوے تیل بیت المال دا جلدا رہوے یا علی امیر المومنین نو عدالت اجازت نہیں دین دی کہ گل تھواری تے میری ہووے تیل بیت المال دا جلدا رہوے میرا محترم علی عادل امام دو مقامات تے میں کچھ عربی دی اشعار پڑھنے ہن میں کو تاکہ نے 45 تی اذان شروع ہو سی لگ دے صدامہ آدیاں پہین میں مختصر چکران چونکہ زوال سارے پاسے تا 5 منٹا تے ہوں دے مومنین کرام دو مقامات تے علی دی طاقت مکویں دی ہے دو مقامات تے شیر خدا دی طاقت مکویں دی ہے جس ویلے علی مسجد چاویا سر سجدے چ رکھیا علی جو اٹھن دی طاقت نہیں رہ دے اور سجدے سر رکھ کے فرماویں نا الہی الہی انت القوی و انا الضعیف تو طاقتور ہے میں تیرا ضعیف بندہ ہاں محل یرحم الضعیف الا قوی کیا قوی ہمیشہ طاقتور ضعیفاں تے رحم کریں دا راندہ ہے دوجا او مقام جتا علی دی طاقت مکویں دی ہے جنا کہیں یتیم دی آنکھیں چوں علی آنسوں جھندا دیکھے ہاں علی دا وجود کم بن لگ ویندا تے رو کے فرماویں نا علی بھی زندہ ہووے تے یتیم پہ روندے ہوویں او یتیماں دی پرورش کرن والا علی دیاں دھیاں پردیس وچ رول گئیاں نے قسمت علی دیاں دھیاں دے لفظ سنے عزادارا لفظ سنے قسمت علی دیاں دھیاں دے مدینے ماں مریدی ڈٹھے کوفے بابا مریدہ ڈٹھا کربلا بھرا مریدے ڈٹھے مایا کہ مدینے جو ماں مریدی ڈٹھی مدینے جو نہیں میرے پاسے ویکھنا مدینے جو نہیں گھاری جو ماں مریدی ڈٹھی تئیں رنگ جو ماں مریدی ڈٹھی دروازے تک مریدہ ڈٹھا گلی جو مریدہ ڈٹھا دربار تک مریدہ ڈٹھا ازادارو میں کو جواب دے 75 دی جو بطول زندہ رہیے 75 دی کہہ دی تا دھیاں پوچھ ہی ہو سی اماں تے کو کیوں مرے دے حال یہ دل آکھی تا رو پاویں حسین دے بابے دے غربات مرحبا ازادارو جنا خدیجہ ٹوری ہے نا مکے دے جناب خدیجہ آئیں بطول ماں دے آثار دیکھ کے روندے آئی میری جلدی تو نہیں ویکھنا اگرچہ 10 منٹ میرے کل ہیں لیکن تھوڑا ذہن نال چلتا رہیا تو میں کچھ زیادہ ذکر مصیبت بیان کر گنساں ترائے نشانیاں ہن خدیجہ دیاں جنہ کو دیکھ کے بطول روندے آئی ماں دی چادر جڑی خدیجہ پاک کے مسلح تے آویا تے نماز پڑھیا دوجی نشانی خدیجہ دی ماں دا مسلح تریجی نشانی ہاوی او بستر جتا خدیجہ تے بطول کٹھے سمدیاں ہاں سین خدیجہ دے ٹور ونجن دے بعد کہیں ویلے بطول ماں دی چادر چاہ کے بوں رویا
کہیں ویلے ماں دے مسلح تے آ کے وین کر کے رویا، کہیں ویلے لگی ونجیا 5 سالاں دی بطول ماں دے بستر تے بیٹھی ویا، ماں دی خوشبو گھنیا تے رویا۔ میری قوم دا بچہ بچہ جان دے جو بطول دے آنکھ چوں آنسو جھڑیا، نبی دا جگر کٹیج ویندا ہا۔ نبی دی کوشش ہوندی آئی جو میری بطول نہ روے، ہولے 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 نوجوانہ ہولے ہولے نبی نے خدیجہ دے آثار چھپاونے شروع کیتے۔ خدیجہ دی چادر صندوق وچ رکھ چھوڑی، خدیجہ دا مصلی مسجد الحرام، خدیجہ دا بستر بطول دی اکھاں تو اوجھل، 3 نشانیاں تے 3 چھپ گئیاں۔ اتھا نبے میرے نال آ مدینے یا رسول اللہ، تھوڑے واسطے آسان نہیں، ماں دیاں نشانیاں دھی کن چھپائیاں نے تے چھپ گئیاں، مجبور ہا علی دھیاں کن ماں دی کیڑی کیڑی نشانے، جلدہ دروازہ لکاوے ہا، کالیاں دیواراں چھپاوے ہا، یا بطول دی اور رت لکاوے ہا۔ تیرے سمجھن دا صدقے، تیرے سمجھن دا صدقے کیڑی کیڑی نشانے، البابو البابو۔ جی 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 میں ایو جملہ روایت یہ پڑھدا، البابو والجدارو والدم، جلدہ دروازہ کالیاں دیواراں، یا او خون لکاویا جڑا محسن دے جنازے دا، علی دھیاں کنو زہرا دی زخمی آنکھ کیویں لکاویا۔ حق ادا کیتا نے، حق ادا کیتا نے، بس روزے دار اتنا ہی رو سکتا ہے۔ میری قوم دا غیرت ماندا، اگلے 2 لفظ سناواں۔ مدینے چ ماں مری دی ڈٹھی، کوفے چ بابا مری دا ڈٹھا، کربلا بھرا مری دے ڈٹھے، آ گئی 19 رمضان دی رات شہادت نہیں۔ میں 2 جملے پڑھنا چاہتا، علی دھیاں کن پانی منگا، پانی مل گیا، دھیاں دے سامنے پردیسی بابے نے وضو کیتا، لابسا سیابہ مصطفیٰ دا امامہ چاہ کے علی سر تے رکھا، نبی دی ابا، نبی دا آسا، نبی دی نالین، دروازے تک علی کو دھیاں ہی میں چھوڑا نہیں ہیں، جی میں ڈامے دی ڈھل دی دیگر حسین چھوڑا نہیں ہیں، او جی میں پنجرے چ پرندہ تڑپ دے، علی دے پتر علیدہ، علی دیاں دھیاں دیوارہ نال ٹکرا مرے دے آنا، اوکھی نماز اوکھی آزان پڑھا نالا پڑھ سے جو کتنی لکھی آزان ہے، نوافل نماز پہلا سجدہ۔ اگر حادثہ انج ہوئے نا نوجوانو، کوئی شے کھڑی شے آ کے لگے نقصان تھوڑا ہو دے، اللہ نہ کرے حادثہ بالمقابل ہوئے، انہوں 2 چیزیں آن دیا پہیا ہمیں تے ٹکرا میں نقصان ڈھیر ہو دے، انہوں سار چمیدہ پیا ہا تلوار آدھی پہی آئی۔ الہ موضع سجود ہی سجدے دی جھا تک تلوار لے گئی۔ روزے دارو ذرا حوصلے نال سنائے، حوصلے دے نال، جڑا کہیں سخت چیز تو سب کو ہاڑی مارو، سخت چیز کوئی چھری مارو، وہ پھس میں دیئے نا، وہ کٹھن واسطے جھٹکا دے منا پہنچ ہے، یہ دی تلوار نہیں نکل دی، یہ کمینے جھٹکا مارا، جڑا جھٹکا مارا نا علی حلے، روایت آتی ہے جڑا علی حلے زلزلت الارض کوفہ حلہ، وراجفت السماء آسمان کمبر پائے گئے، وماجت البحار سمندر جو مچھلیاں تڑپیاں، ازادارہ میں نو جواب دے، میں توڑے نالا میں کو جواب دے، جتا زمین کمبی آسمان حلہ تے مچھلیاں تڑپیاں، انصاف نہ دسا علی دیاں دھیاں دی کیڑی حالت آئی۔ زلزلت الارض جدا علی مولا حلے، زمین حلن پہ گئی، وراجفت السماء آسمان کمبن پہ گئے،
وماجت البحار سمندر جو مچھلیاں تڑپیاں آسمان ہلا زمین کمبی تے مچھلیاں تڑپیاں اللہ واسطے دسا زینب دی کیڑی حالت آئی نالین کھل گئی آئی چادر ڈھل گئی آئی ستر واری آلیہ دروازے تے ویندی آئی ود پچھان دی آئی آدھی آئی جلدی کرو بابا مارا گیا نے مرحبا مرحبا تسا حوصلہ کرے سو تو میں اگلیاں روایتاں پڑھساں آزادارو ویندی آئی تے پچھا بھلان دی آئی ویندی آئی تے پچھا بھلان دی آئی کیوں آن دی آئی جان دی آئی میرا حسن بیٹھا ہے جان دی آئی میرا حسین بیٹھا ہے جان دی آئی میرا المالا عباس بیٹھا ہے ایا زینہ بھائی ڈاوی دی ڈھل دی بھی گرائی بلائے زینبیہ کرم زمین آئی حسین پیشانی دے بھار آئی شمر خنجر چاہی کھڑا کھڑی رہیے پچھا نہیں آدھی منتا کریں دیا یا پچھا نہیں آدھی پوچھ میرے کنو سید زادہ خیام نہیں آدھی کیوں نہیں آدھی جان دی ہے ایدہ اکبر کوس گئے ایدہ غازی مارا گئے مرحبا ترے منٹ دین میرے کلو آزان دے وقت شلا اپنے دکھت کجان رویں ازادارو علی دے بچڑے دوڑ دے آئین حسن باب نوحان لائے حسین اپنے سر تو امام لہائے پٹیاں جدا کر کے بابے دیوان دی رد تے بن رہا روایت دی ودمو یجری علا لحیت ہی علی دی دہڑی جو راتئی میں پیوان دی آئی جی میں پرنالے جو بارش دا پانی آدھے حسنت بابا قاتل دسا علی آدھے بچڑا پہلے نماز پڑھا واسطہ علی دے زخمی سردہ نیدر پیاری نقیدی کار واسطہ علی دے زخمی سردہ سجدہ ادا کی تکار حسن پڑھے تر رہے علی دا سری میں کھلوئے جی میں کاری دے گو قرآن کھلوئے رہے کہیں ویلے سجے لڑوئے رہے زینب دا بابا کہیں ویلے کھبے لڑوئے رہے ازادارو حال جماعت مکیے علی دے بچڑانے ابا بھی چھئیے یا چٹائی بھی چھئیے علی دے رات بہ گئی آئی بابے کو بلہائنے یا کچھ دیر دے بعد علی دے قاتل نو رسیاں پوا کے گھنائن علی دیا بند کھاں کھلین لفظ نہیں کوئی دکھا دا پہاڑے جدا مولا دکھائے اندے ہاتھ جرسین فرمیدن حسن لال اے مسافر مسافرہ دیا کسنیا جرسیاں نہیں پڑی دیا حسن لال مسافر مسافرہ دیا کسنیا جرسیاں نہیں پوی دیا اتھا نبے میرے نال نچا فجولا آزرا منت کرے دیا کائنات دا امیر مولا تو آدھا قاتلہ مسافرہ تیدیاں تریے دھیاں مسافر مسافر سید زردیاں جڑا کوفے دے بازاری چاہیاں روایت دیئے مال کھلے ہوئے ہاتھ بدھے ہوئے آدھی چادر دے میری مادہ جنازہ
دا کوئی پتہ نہیں. چلو اگلی روایت سناواں. پتر روندے رہن علیہ دا صبر کرو, دھیاں روندیاں رہن فرمیندے ہیں صبر کرو. آزادارو جنا دھیاں دی آدھی جا بیٹھے علی. کافی دیر گریا, کافی دیر ماتم, رج رونین علی دیا دھی رجرنین علی دیا دھیاں. میرے لفظ نہیں اگر رہبر دے لفظ ہے نا. جی میں زینب رون دی علی نال رون دہا. جی میں دھیاں دے وین آدھیاں نشارہ کہیں دیا دھیاں پردے سے جتیم نہ ہوئن. نوجوانوں کچھ دیر دے بعد دویں بھیڑا اٹھیائن. لگی گئی ہے زینب پانی دا جام بھر رہی ہے. ام کلثوم نے علی دی دہری دے تلے تاشت رکھا ہے. ایک پھیر پانی سٹے دیا بھائی بابے دی دہری جو رات دھو دیا. ایک پانی سٹے دیا بھائی رات دھو دیا. حال ان بھی دنی نہیں ابھرا. علی دی دہری جو رات صاف ہو گئی ہے. قربان سکینہ اکی دی لگن شام وے دیا. روایت دیئے تور نیزے دی چونج دو لے دیا ہے. اپنے بابے دی رات بھری داڑی دے دیا ہے. آدھی آئی بابا تیری داڑی خون چلا گئے. ازادارو اکنی لگن تور سکینہ بابے دی رات بھری داری دے دیا. کدا غریب دا سر ملائے نکے جائے ہتھا تے چاہیے. آدھی آئی من خزا والے یادقا پیتا میں بابا تیری داری رات نال رکھے.